لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى عباد الله الصالحين وأولو العزة والصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا خالی جگہ پورنی کر لیں گے جنہیں دوست پیچھے بیٹھے ہیں جنہیں دے چہرے ہیں سنت رسول ہے سونے سونے بزرگ جنہیں میں ہوگی آ جائیں. بڑی مہربانی. نہیں تو میں کرسی اتھے لے ہونا تو انہوں نرائی نہیں کرنا. میں جتنے اگے 250 کلومیٹر کر رہا ہیں کیوں میرے اس کیڑا پار ہے تھوڑا جہاں آجے بھی آئیتے میرے کو بالکل تسی نہ بڑے امن والے پیار والے لوگ نہیں ہلنا نہیں بولنا نہیں سبحان اللہ آکھنا ہے کہ جی میں کوئی امانت رکھ کے جتھے رکھی ہوتے شامی چکڑی سبحان اللہ کو سارے درود شریف پڑھ دے آؤ تے آ جاؤ سبحان اللہ. تھوڑا جہاں نیڑے تسی آ جاؤ جی انہوں نے رہن دے کچھ کہنا وہ پھر آ جائیں گے کل تے رکھ لیں گے. تسی آ جاؤ تسی اٹھ کے میرے قریب آؤ تسی حضرت جی تھوڑی جی کہ میرے نیڑے تشریف جاؤ. ماشاءاللہ مون نہیں چھڑنا تسا حضرت اینا ستون نو پکیاں رکھنا ہے تسا ستون نہ ہلے. سبحان اللہ. سارے پڑھیے الصلاۃ والسلام. ماشاءاللہ آج دی رات شب بارات بڑی عظیم اور مقتدر رات ہے. نصیبہ والے بندیاں اللہ پاک کے لئے فرصت عطا کرتا ہے ورنہ شہر سارے بھرے ہیں گلی بھی توڑی بھری ہے. کہیں پٹافیاں دیارے رات گزار چھڑی ہوئی کہیں ٹی وی دیکھ کے کہیں ڈرامہ دیکھ کے کہیں گوگل تے ریسرچ کیتی گانے دیکھ رہے کو فلمیں دیکھ رہے. زہرا دے بابے نے جنہوں نے چڑے ہیں اپنے کارج بلا دیا کملی والے دی جیدے تے کرم نوازی. یہ وقتوں تے ناز کریا کرو اللہ کدی کدی موقع دے دے نا جنہیں کام واسطے یہ اپنے مقدمہ تے ناز کریا کرو کہ اللہ تعالیٰ نے تو اس کار واسطے چنے ہیں اس کام واسطے چنے ہیں. میری پسند عظیم علماء کرام عاشق رسول گدائے در بطول مولانا قاری حافظ چاند صاحب امام مسجد حاضہ اور محترم بھائی محمد عمران شبیر صاحب اور محترم بھائی محمد عرفان شبیر صاحب میاں نعیم صاحب مول صاحب دیگر حلقہ احباب جتنے حضور دے غلام میرے سمیت اللہ زہرہ دے بچیاں دا صدقہ سعودی حاضری قبول کرو. شاعر و شاعری سران لہجہ یہ دے والی نہیں دھیان رکھنا بس دھیان یہ رکھنا ہے کہ زہرہ دا بابا راضی ہو جائے میرا رب راضی ہو جائے. یہ میرے ویر عرفان نے میرا چناؤ کیتا اور گجرہ آڑے بابے مشتاق احمد سلطانی دی دھرتی دے ہوتے بڑے بڑے ماما لال جمعے نے بڑے بڑے چوٹی دے جید علماء دے اڑیاں سورا جنہ دا دی کوئی نہیں. اللہ تعالیٰ تو اڈی حاضری نو کاوش نو قبول فرمائے. اللہ ساڈے امام مسجد نو چاند صاحب نو دا زندگی تندرستی اور صحت عطا فرمائے. اللہ جی نے راضی ہوئے اپنا مسونے دا مصلی رسول عطا فرمائے. یہ اللہ دا خاص کرم ہے. دو بچے ہون تو اڈے ایک نو یورپ وچ پڑھاؤ ایک نو پاکستان وچ پڑھاؤ. جڑا پاکستان وچ پڑھے او میاں چاند کول پڑھے قرآن پاک دا حافظ بنے قرآن پڑھے جنہوں تو نیل سمجھ گیا کہ چلو میاں کول مسیطے کال دینے آپ. جڑا والے پڑھ دا ہے انہیں انگلش واسطے انگلستان بھیجتا یورپ بھیجتا جتنے مرضی باہر دے ملکات بھیج دیتا. لیکن اس کا پتہ او کرنا ہے جدو ابے اورا دی اماں اورا دی روح پرواز کرے گی نا انگلینڈ تو آیا جنازے دیا دعاواں نہیں پڑھے گا. چاند صاحب کو پڑھے آیا بچہ ربنا اغفر لی والی والی دیا وللمؤمنین ماں واسطے باپ واسطے مغفرت دی دعا بھی کرے گا اتحیات وچ بیٹھ کے 17 واری دعا بھی مغفرت بھی مغفرت ہے. بچیاں نو قرآن دا حافظ بڑھاؤ دین دا طالب علم بڑھاؤ قبر وچ بھی عزت ہوئے گی لنگدے محلے دے وچ بھی آکھن گے فلاں صاحب حافظ صاحب انہاں دا ابو جا رہے فلاں صاحب دا بھائی جا رہے. بھائیو عزت قرآن اور نبی دے فرمان ہے. آؤ میرے بھائیو سارے مل گیا شب برات اب انہیں ایک دعائیہ کلمات پڑھ لئیے تنالے عرض کریے صدا و صدا
تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہل گئے غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہل گئے غریباں دا گزارا یا ہاتھ بلند کر کے میرا بھی میرے پاک دی بارگاہ دی التجا کرنی ہے کہ یہ آکھنا میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ آخر دے کوئی پابندی نہیں پابندی ہوتی تے تسی اوندے نال مقدرہ والا بندہ جنوں اللہ پاک نبی پاک دی ذات تے درود پڑھن دا شرف عطا کیتا ہے قسمت والا بندہ ہے جنوں اللہ نے اپنے گھر وچ بلا کے میرے نبی دی تعریف واسطے چن لیا ہے سجدہ تھوار وچ لگا کے میرے نال پڑھنا ہے صدا وصدا رب تیرا دوبارہ یا جنہ جنہ یا رسول اللہ دا نعرہ ماریا کملی والے نال پیار کیتا ہے اندازہ کر کے دیکھ لو اوئے صاحب تو لے کے نبی پاک نے غلاموں پاکستان دے کونے کونے وچ بلکہ یورپ کے وچ بھی لبیک دا نعرہ بج رہا ہے او کیوں بج رہا ہے خادم رضوی صاحب نے لوگوں دے دلاں وچ عشق رسول دی شمع جلائی ہے او شمع دا فائدہ کی ہے تیرے میرے گھر وچ نکے نکے بچے فیڈر پی رہے دودھ فیڈر وچ پی رہے تے جدوں یا رسول اللہ دا ویلا آیا نکے نکے بچیاں نے لبیک لبیک یا رسول اللہ دا نعرہ ماریا ہے چنگا کم خیال کرے اپنا کرے لوگ تعریف کر دے جڑا کمری والے دا غلام بن جائے کدی لیاقت باغ راول پھردی ہے 60 لاکھ دا مجمع عاشق دے جنازے وچ آ جاندا ہے کدی مینار پاکستان وچ بابا خادم رضوی دے جنازے وچ 2 کروڑ بندہ آ جاندا ہے انہاں کی آکھیا گا ایک گل کیتی ہے صدا وصدا رب تیرا دوبارہ جتھے ہل گئے غریباں دا گزارا یا محبتہ نال مل کے پڑھیا کرو سرکار دی ذات تے درود و سلام پڑھن دا ویلا آیا کنجوسیاں نہ کریا کرو گھبرایا نہ کرو عرفان بھائی لوگ آکھدے نے نبی مر کے مٹی چ مل گئے ماذ اللہ ثم ماذ اللہ میں دسنا چاہتا ہوں میاں علی دی جیل وچ جدوں درخانہ دا پتر علم و دین تر گیا تیرا لاہور دا کلندر علامہ اقبال کہہ دیا محمد علی جناب دوویں جا کے میاں علی دی جیل وچ ملے آکھیا دس ہوئے اس رکے تے سیر کر دے کالے لئی کہ راجپال کھتری نوں تو نہیں ماریا انہیں کیا میں جھوٹ نہیں بولنا میں تسلی نال واسطے جہنم کیتا ہے انہیں کیا انکار نہیں کردا پیا چہرہ شاش بشاش سے مشکل آ رہا ہے اصل گل کی ہے آندا جدوں دا میاں علی دی جیل وچ چلا کوئی ایسی خالی رات نہیں گزری جدے وچ حسین دے نانے دی زیارت نصیب نہ ہوئی ہوئے ایک کوئی صدا بلند کیتی ہے ایک کوئی گل کیتی ہے صدا وصدا رب تیرا دوبارہ یا جتھے ہل گئے غریباں دا گزارا مسجد اتنا ہوتے ہیں بڑی خوشی محسوس ہوئی ہے بھلا کیوں کہ جیڑے بھی سنا خان صاحب نتیجے محفل ساڈا بچہ اتنا سونا سا بھائی کرام نو یاد کر رہا سی جی ہر وقت سانو ضرورت ہے اسی طرح مسجد ہون لگا تھوڑی جی ڈبلنگ ہو گئی ہے تے اکو بند ہو گئی استاد جی تھوڑے جے مسجد چلے تھوڑے جے نہ چلائے بڑی توجہ صحابہ کرام دی عزت اور ناموس اے جماعت رسول اللہ ذمہ سانو مختلف چیلنجز دا سامنا ہے مختلف چیلنج ختم نبوت دا چیلنج ساڈے سامنے نبی پاک دے گستاخاں دا چیلنج ساڈے سامنے صحابہ کرام دے گستاخاں دا چیلنج ساڈے سامنے لو عقیدے دی ترجمانی واسطے ایک دو جملے میں دین لگا کلیجہ ٹھار دیں گے آپ سبحان اللہ
نبی چ داخل ہویا میرے نبی مسجد نبی چ داخل سجی ہاتھ چ ابو بکر دا ہاتھ ہے کھبے چ عمر دا ہاتھ ہے کلیجہ ٹھریا تے سبحان اللہ کو اے نا سن کے بھی جدا کلیجہ نہیں ٹھرنا ایمانداری نال دس او تے محمد دی روح راضی ہوے گی بڑھیا تو سب دیکھے ہی ہونا مثال میں دین لگا کلیجہ ٹھر جائے گا توجہ سجی ہاتھ چ ابو بکر دا ہاتھ ہے کھبے چ عمر دا ہاتھ ہے ایویں جویں تساں بیٹھے ہو ایویں نبی دے صحابہ بیٹھے میرے نبی آ گئے سجی ہاتھ چ ابو بکر کھبے چ عمر ایویں نبی ٹل آ گیا مسجد نبی شریف دے کچے تھڑے تے جدوں میرا نبی چڑھیا نا صحابہ اٹھ کے استقبال کیتا میرے نبی نے پتہ کی فرمایا فرمایا مسکرا کیوں رہے ہو عرض کی یا رسول اللہ جوڑی نہ جڑنی کو سونی پائیے کریم نبی پتہ کی فرمایا فرمایا اے ہاتھ چک کے تم صحابہ ابو بکر تے عمر دے ہاتھ چک کے فرمایا پھر سن لو آقلا نبعث یوم القیامہ میرے غلاموں جی میں آج جوڑی نال آئی ہے قیامت دے دیہڑے بھی جوڑی ہے بھی نال آئی سنیا کنے فرمایا انا اقبل من تنشقہ القبر ثم ابو بکر ثم عمر فرمایا حشر دے دن پہلے میری قبر کھلسی پھر میرے یار صدیق دی پھر میرے یار فاروق دی جی میں آج نال لے کے آیا عشر دے دیاڑے بھی ہمیں نال آیا سونیا کیویں تے پھر میرا دل لے کر رہا ہے کہ گجرانے دی سرزمین تو اس مسجد تو صداواں بلانا سارے مل کے آکھیے بانی یار نبی دیا یارانا مل کے بول لا کلیجہ ٹھریا تے بول لا سارے بول لو ہاتھ بلند کر کے میرا پڑھ لو بانی یار نبی دیا یارانا بانی یار یارانا شک کو بھی چل مدینے اوے خل جوڑ مزارا بن یار یارانا کیولا توجہ کر لیں روزہ رسول تک رہے ہو جنہاں تکیا ہے گھراں وچ فوٹو وچ جنہاں جا کے تکیا ہے اللہ جڑے نہیں تک سکے اللہ زہرا دے بچیاں دا صدقہ روزہ رسول دی حاضر توجہ حضرات روزہ رسول تکیا ہے اے کیڑے شہر وچ عرب شریف دا ملک ہے هذا البلد الامین شہر میرے پاک نبی دا گنبد خضرا ہے جنہوں نے کیا بڑی ٹھنڈ پہ جاتی جی توجہ کرنی ذرا ایدے وچ دو گلاں تواڈے گل رکھنیاں نے کلیجہ ٹھر جائے دو گلاں تواڈے پک کرانیاں نے کوشش کرنی تواڈے میرے وچ ہو جائے کہ عرفان کوئی مدینہ پاک جاوے اتھے نہ کلیم نہ کلر علیحدہ ہے جویں کلیم نہ سیم دے نال کچھ ملدا جلدا ہونا کلر ہے جڑا ریاض الجنہ دے ہے جی تسی گئے ہو کئی دوست گئے ہونے نے انہاں ویکھیا ہونا ہے اس کلیم دا ڈیزائن کلر علیحدہ اتھے ایک ٹکڑا میرے استاد محترم شیخ الحدیث مولوی محمد صدیق صاحب دے بیٹے انتصامر قیوم صاحب مسجد نبی شریف وچ انہاں دی قبر بنی اتھے انہاں نوں اٹیک ہویا فوت ہو گئے مسجد نبی جنازہ پڑھیا گیا مسجد نبی دی تدفین ہوئی انہاں نے ایک ٹکڑا کلیم دا اتھے مسجد وچ لیندا جی دی اسی زیارت کردے ہوندے ہیں روز دی وہ ریاض الجنہ دا ٹکڑا کلیم بدلدے رہندے نا قسمت والیاں نوں مختلف ملکاں وچ ملدا ہے وہ زیارت کرنا اور میرے شیخ کامل استاد محترم شیخ الحدیث مولوی محمد صدیق صاحب مجدی رحمت اللہ علیہ آپ نو 14 باری حضرت ابو بکر صدیق دی زیارت نصیب 14 مرتبہ ابو بکر صدیق دی زیارت عرب شہر ہے چہ روزہ ہے مدینہ پاک یہ جس کمرے دے اوپر گنبد بنے ہیں جس کمرے دے اوپر گنبد بنے ہیں گمرہ پتہ کدھر ہے مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ دا حجرہ پاک کنہ دا حجرہ پاک ہے مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حجرہ مبارک ہے پھر اس حجرے دے وچ 3 قبور شریف نے کتنی قبراں نے 3 قبراں نے سنیو ذرا توجہ نال وہ دساؤں ہے کیویں بنیاں نے میرا نقشہ پیش کراں سبحان اللہ کو پھر اگے چلو توجہ کرنی ذرا گھبراہٹ نہیں گئے پریشان نہیں ہوئے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد
سلامت رہو خان صاحب توجہ کرو اس گنبد دے وچ جڑا نبی دے روضے دے جالیاں وہ سنہری جالیاں وہ گنبد شریف حضرت عائشہ صدیقہ دا حجرہ پاک مومنہ دی ماں دا حجرہ سی پھر یہ ملتب دی بات ہے غار چوڑی ابو بکر صدیق دی سی دو جاگ دے لاڑے دا سر انور سی جتھے نبی دی قبر مبارک بنی ہے اس مزار ہے جو حضور دی روح پرواز ہو رہی ہے جوڑی مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ دی سی ابو بکر دی بیٹی سی مومنہ دی ماں دی سی غار ابو بکر صدیق سی مزار جو روح پرواز ہو رہی ہے آخری وقت جوڑی ابو بکر دی بیٹی دی سی سنو جیو بڑی باندھ نکلی موبائلہ دی اے میرے نبی دا روضہ مبارک اے تخیلت نقشہ درہ میں بھی جتنے نا میرے قریب نبی دا روضہ توجہ صرف میں سمجھانا مقصود ہے سمجھانا مقصود ہے توجہ جتنے نا پاک نبی دی قبر مبارک اے آ سینہ مصطفیٰ دا سینہ علم نشرح لک صدرک اے علم نشرح دا سینہ جتے سینہ نا مصطفیٰ دا اتھے سر انور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جتے ابو بکر صدیق دا سر انور ہے سینہ مبارک ہے اس سینے نو سامنا حضرت عمر فاروق دا سر مبارک ہے اے فوٹ ڈیڑھ قبران نیویاں بڑیاں نے تھلے نو بڑیاں نے جو نبی دے ویکھن والے نبی دے صحابی برابر نہیں ہو سکے اج دا کمینہ کون جڑا آندا میں نبی دے برابر قبرہ برابر نہیں صحابہ نے بڑھایا تو کیویں آندا میں نبی دے برابر آ سنیو مبارک ہوے تو حضور دا نام جیسا تے کلے تے ٹھر جاتے تسیے یا لیا میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تجھ کو ایک حدیث نقل فرمائی کہ حضرت سیدہ زہرا پاک تندور تے روٹیاں لا رہی ہیں حضور آ گئے ایک تے تواڈے کولوں آئی سبحان اللہ لین اتنی اوکھی جویں انڈیا کولوں کشمیر لین اوکھا اچھی آکھو ذرا سبحان اللہ توجہ ذرا حضرت عبداللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ مدارج نبوت حدیث نقل کی تھی کہ حضور گھر آئے تو زہرا پاک روٹی تندور تے لا رہی ہیں حضور آگے فرمایا بیٹی میں بھی نہ روٹی پکاواں بابا جی لو پیڑا لو جی حضور نے پیڑا پھڑیا کیسا سما ہوئے گا جب حضور نے روٹی بنائی ہوئے گی حضور نے نا یہ روٹی بنائی سبحان صاحب روٹی بنا کے تندور چلائی تندور سے روٹی لا کے نا حضور کے چلے گئے حضور نے کافی دیر بعد نا توجہ فرمائی تے سیدہ زہرا پاک حسنین دی اماں جان تندور تے ٹک ٹک لا کے روٹی ویکھی جان حضور آگے فرمایا بیٹی اتنی دیر روٹیاں تے پسینے نال شراب اور میں تے عیسائی کڈائی سی تے تو اتنی دیر کھلوتی ہے عرض کیتی بابا ویکھو جڑیاں روٹیاں میں لائیاں نے نا وہ پک گئیاں نے آ پئیاں نے جیڑی تساں لائی ہے کچی دی کچی ہے فرمایا تیے انہاں آ جا حضور نے ویکھیا روٹی کچی آگ بل رہی کوئلے بل رہے روٹیاں اتھی پکیاں نے باقی بھی فرمایا تیے انہاں آ جا بابا کیوں فرمایا نو تیرے محمد دیاں تلیاں لگ گئیاں اس آٹے نو رحمت للعالمین دیاں تلیاں لگ گئیاں نے حضرات جس آٹے تے کملی والے دی تلی لگ جائے رحمت للعالمین دا ہاتھ لگ جائے وہ دا آگ عیا کر دیئے جس صدیق اکبر نے موڈے تے مصطفیٰ نو چکی آئے وہ دا کتاب
اللہ اللہ قربانیاں والا پاک تو نے حضرتوں کو سلامت رکھے میرے بھائیو وقت بڑا ہو گیا جنہ میرے بیلیاں نے جڑیاں میریاں تھیاں بہناں ماواں نے عبادت کرنی ہے نوافل پڑھنے نے منتاں مننیاں نے انہاں میریاں تھیاں بہناں نے میرے ویراں نے ذکر کرنا ہے بس میں تانوں مبارکباد دیاں گا جس رات دے وچ تسی آ کے بیٹھ گئے ہو اللہ تعالی نے تانوں چن لیا ہے اللہ پاک دا خاص کرم ہویا ہے اللہ نے تانوں اپنے گھر وچ رات گئے تک بٹھا دیتا ہے غنیمت سمجھو کملی والے دا کرم سمجھو اس رحمت للعالمین دی کرم نوازی ہو گئی رب دی رحمتاں دا نزول ہو گیا اس رات دے اندر جڑا بندہ کچھ لمحے اللہ دے گھر وچ قیام کرے یا تنہائی دے اندر اللہ دے کول بیٹھ کے اللہ دی یاد وچ رو لے آنسو بہ جان یا آنسو والا چہرہ بنا لے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس رات وچ منگیا کرو اللہ کو زندگی منگیا کرو اللہ کو رزق حلال دی تلاش وچ منگیا کرو دیاں بہناں جیڑیاں دیاں گودا خالی نہ واسطے اولاد منگ لیا کرو جی میں دعا کراں گا مولا اس مسجد گلزار حبیب دے اندر میرے نبی دے غلام جتنے بھی بیٹھے ہوئے نے جی دی جھولی خالی ہے زہرا دے بچے حسنین دا صدقہ اللہ زندگی والی اولاد عطا کر دے جس میرے بہن دھی دی جھولی خالی ہے اللہ نہ دیاں نو بھنگ تے بخت لاوے اللہ میرے ویراں دی ہر آرزو نو پورا کرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ قبرستان جنت البقیع جو واپس آ رہے یہ 15 شبان دی رات ہے حضرت ام عائشہ صدیقہ دے حجرے پاک چواری سی میرے لجپال نبی دی عائشہ صدیقہ فرماندیاں نے کملی والے میرے حجرے وچ کوئی نہیں میں سوچیا شاید کملی والے کسی اور بیوی ازواج دی کمرے وچ چلے گئے ہوں آپ فرماندیاں نے میں اس سے پریشانی جھٹیاں میں کملی والے نو تلاش کراں اج کملی والے میرے حجرے پاک چوڑا سی بعد ام عائشہ صدیقہ دا حجرہ سی کمرہ مبارک سی جدے وچ میرے پاک نبی دے وحی بھی نازل ہوندی رہی ہے قرآن بھی نازل ہوندا رہا ہے اے مومنہ دی ماں عائشہ صدیقہ ایڈی پاک تے اعلیٰ پارسا عورت ہے جدی شان اللہ نے قرآن بار بار نازل فرمایا ہے میرے پاک نبی نو تلاش کردیا یہ 15 شبان دی رات ہے حضرت عائشہ صدیقہ نے جنت البقیع والے ایک نور دا حالہ دیکھیا بارش ہوئی دیکھی حضرت عائشہ صدیقہ سے پاس سے ٹر پئیاں چلدیاں دیکھیا سونا کملی والا تشریف لے آ رہا ہے آپ فرماندیاں نے میں خوش ہو گئی میرے آقا تشریف لے آئے آپ فرماندیاں نے جدوں میں قریب گئی میں دیکھیا بارش ہو رہی سی سرکار دے اوتے اگلے جنت البقیع دے حصے ول بارش ہو رہی ہے جدوں میں قریب گئی کملی والے نے جڑی چادر اپنے اوتے لئی ہوئی سی میں چادر نو ہاتھ لایا چادر سکی ہے خشک ہے میں حیران ہو گئی کملی والیا میں دیکھیا تواڈے تے بارش ہو رہی ہے میرے پاس نہیں اس پاس سے بارش ہو رہی ہے تواڈے کپڑے سکے نے خشک نے میرے پاک نبی فرمایا ایسا آیا آجا گھر چلے گئے اپنے حجرے وچ چل میرے پاک نبی دی بیوی مومنہ دی ماں کھڑی ہو گئی اج جتنی سونیاں پہلے دسو تواڈے کپڑے گلے کیوں نہیں ہوئے میں بارش وسنی ویکھی ہے یہ 15 شبان دی رات دی گل کر رہا ہاں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم چپ ہو گئے فرمایا ایسا سونے لاجے پوچھنا ہی چاہنی ہے آج 15 شبان المعظم ہے میں قبرستان وچ گیا ہاں میں اپنے آبا و اجداد دی قبراں تے گیا ہاں میں محمد نے مغفرت واسطے دعا کیتی ہے سونیا دے تے پتہ لگ گیا ہے ہن اے دسو نا تواڈے تے بارش وسدی ویکھی ہے تواڈے کپڑے خشک نے گلے کیوں نہیں ہوئے میرے پاک نبی نے فرمایا عائشہ تو اصرار کیتا ہے بار بار چل میں تینوں دس دینا وا فرمایا حضور دسو نا تواڈے کپڑے گلے کیوں نہیں ہوئے میں اپنی اکھاں نال ویکھیا بارش ہوئی ویکھی ہے میرے پاک نبی نے فرمایا عائشہ جیڑا کپڑا تو تے اپنے لے آیا ہے جڑی چادر تو تے لئی ہوئی ہے یہ چادر تیرے محمد عربی دے جسم نال مس ہوئی ہوئی ہے یہ تو تے اوڑیا ہویا ہے اس چادر دی برکت دے نال تینوں بارش جڑی نظر آئی ہے او ہر روز تیرے محمد دے اوتے رب دی رحمت وسدی ہے
کملی والے دی رحمت وسدی ہے اے تیری چادر جڑی میری اپنے تے لئی ہوئی آ اس چادر دی برکت دے نال اللہ نے تیری آنکھاں وچ نور دے پردے ظاہر کر دتے نے اس نور دی نورانیت دی وجہ دے نال تیرے رب دی رحمتاں وسدیاں نے عرفان صاحب میں دسنا چاہنا وا گلزار مدینہ مسجد محلہ گلشن آباد گلی 33 وچ رہنے والے ہو نبی دے غیور عاشقو میری تیاں بہناں پسے پردہ بیٹھیاں سن رہیاں نے تساں وی میرے پاک نبی دا ذکر سن رہے ہو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عائشہ صدیقہ سوال کیتا سونیا تواڈے تے بارش وس رہی ہے میں ویکھی ہے کپڑے سکے نے فرمایا جڑی چادر میں لیندا سا او اج تیرے اوتے وے او دی وجہ دے نال تیرے پردے نور دے اٹھ گئے نے بشریت والے پردے اٹھ گئے نے حضرات میں دسنا چاہنا وا جڑی چادر مصطفیٰ دے جسم نال لگے او دا حضرت عائشہ صدیقہ اوتے اون لین اللہ دل دے پردے بھی کھول دیندا ہے حضرت یوسف علیہ السلام نو مصری عورتاں نے دیکھیا ہاتھ کٹ لے چاند صاحب اللہ تھوڑی زندگی دراز فرماوے غیور عاشقو مصری عورتاں نے ہاتھ کٹ لے حضرت حسن یوسف نو ویکھ کے پھر جدوں قحط دا ویلا آ گیا قحط سالی آ گئی انہاں کہیا جی جڑا یوسف علیہ السلام دا دیدار کرے گا وہ 3 مہینے بھوک پیاس نہیں لگے گی جدوں میرے نبی دی واری آ گئی ابو بکر صدیق ورگیاں دی واری آ گئی بلال پاک ورگے حسن مصطفیٰ پیچھے لٹ گئے مارا کھاندے رہے بلال امیہ کافر کو مارا کھاندا رہا جسم دے ٹکڑے کھڑا رہے ہڈیاں ٹوٹ گئیاں بس کوئی گل آ کیا چھڈ دے محمد نو کوئی گل کیتی ہے آکھیا خودی بے خودی کا عالم ہے اسے ٹالا نہیں جاتا جو دل میں گزر جائے وہ نکالا نہیں جاتا جو دل میں گزر جائے وہ نکالا نہیں جاتا اس نے یوسف دی واری آ گئی مصری عورتوں نے حسن یوسف ویکھ کے ہاتھ کٹ لے پتہ نہیں چلیا حضرت عائشہ صدیقہ پوچھیا سونیا حسن تہاڈا زیادہ ہے پر تانوں ویکھ کے عورت ہاتھ کیوں نہ کٹے تہاڈا حسن زیادہ ہے یا یوسف دا زیادہ ہے تے میاں صاحب بول پے آپ فرماندے نے 3 مہینے خلقت رجی تے ویکھ یوسف محمد عربی تکیا اور رج گئے دوئے جہانی اور جنہ محمد عربی تکیا اور رج گئے دوئے جہان رات ایمانداری نال ذرا سن جس رات وچ میرے پاک نبی قبرستان گئے 15 شعبان دی رات ہوئے حضرت عائشہ صدیقہ پوچھیا کملی والے آؤ اس رات وچ مخصوص کر کے کیوں گئے ہو میرے پاک نبی فرمایا عائشہ اس رات وچ میری امت دے نامہ اعمال لکھے جاندے نے اس رات وچ میری امت دا رزق لکھیا جانا ہے اس رات وچ ہر بندے دی موت زندگی حیات 1 سال دا پیریڈ ملنا ہے عائشہ میں اپنی امت دے واسطے غم خار ہوں میں اپنی امت دی یاد کھائی جا رہی سی میں قبرستان جا کے دسیا اپنے غلامانوں اپنے محمد دی سنت زندہ کرے آ جائے اماں نو دفن کر کے آ گئے بھول نہیں جاؤ ابے نو دفن کر کے آ گئے بھول نہیں جاؤ ویراں نو دفن کر کے آ گئے بھول نہیں جاؤ اج انہاں ویراں کول پوچھ جنہاں دی ماں کوئی نہیں اج باپ کوئی نہیں کہ تو ادھی رات نو پتر بوا کھٹکھٹاندا ہے اگوں ماں بوا کھول دیاں نے اگوں باپ بوا کھول دے جدوں ماں باپ ٹر جان ادھی ادھی راتاں نو جاگ کے کوئی نہیں انتظار کردا میاں صاحب فرماندے نے ماں مرے تے پیکے مک دے تے ویر مرن کنڈ خالی ماں باپ جو محمد بخشا تے کون کرے رکھوالی پیو مرے سر ننگایو تے ویر مرن بیڑا بیلا ماوا مرن محمد بخشا تے اجڑ جانا دے بیلا حضرات عید آ جاوے شب رات آ جاوے برا براواں لبویاں تے کھلو
کے انتظار کر دے ماما دروازے تے کھلو کے پتروں کا انتظار کر دیا نے ادھر لوگ عید پڑھ کے آتے ہیں ماما دروازے تے کھلو کے پتروں کا انتظار کر دیا نے اگر ایک پتر موبائل دے آرے لگاوے نہ ملے ماں کمرے میں جا کے سینے لا لیتی ہے پترا عید آئی ہے تمہیں ملیا نہیں ہے ماما دے کلے دے ٹھر جانے بہنا ویرا کا انتظار کر دیا نے پر جدوں بہنا دے ویر قبرستان والے ٹر جان ماما ٹر جان پھر عید آ جائے عید دا دیہڑا آوندا ہے پتر ماں دی منجی پھڑ کے روندا ہے کدی باپ دی منجی پھڑ کے روندا ہے کدی وچھڑیا ویر یاد آ جانا ہے کدی وچھڑی ماں یاد آ جاندی ہے میاں صاحب فرماندے نے عید آ شب رات آیا عید آ شب رات آیا سب لوگ گھرانوں آئے او نہیں آئے شیر محمد جڑے آپ ہتھی دفنا آئے عرفان بھائی میں گل یاد آ گئی ہے میرا نبی حج دا احرام بن کے ٹرن لگا ہے صحابہ لگی سونیا مدہ نے عرفات اس پاسے تسی اس پاسے کیوں جا رہے ہو میرے نبی دیا ہنجو نکل گئے میرا نبی رون لگ پیا صحابہ لگی سونیا سا صرف دسی آئے صرف عرض کیتی ہے مدہ نے عرفات اس پاسے تسا ادھر دعا والے کیوں چلے ہو میرے نبی دیا ٹیکرہ نکل گیا میرا نبی دو کیا دائے ہو میرے غلاموں آج میں محمد نو بچھڑی ماں یاد آگیا آج میں محمد نو بچھڑی ماں یاد آگئی آج میں محمد نو بچھڑی باپ یاد آگیا ہے آج میری ماں ہوتی پتر نو سینے لا کے پردیس والے ٹور دی آج میرا بابا ہوتا میرے سینے لا کے ٹور دا باپ مرے سر ننگایو تے ویر مرن کٹ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی میں کڑی کڑی گل سناوا کہ میں سناوا اونا پہنا کلو پوچھ جنہ دے ویر ٹر جاؤں ماں پہ ٹر جان جدو تیاں پیکیاں دیوں دیا نے اگو ماما نا ملا رتیاں دے پیکے مکھ جاندے نے دیاں دروازے نال لگ لگ رو دیاں نے اللہ تیاں دے نصیبہ میں سکھ دیاں زندگیاں کرے اونا ماں پیانو بڑا سکون ملتا جنہ دیاں تیاں گھرہ میں جو سکھی ہو بلاوائی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم سیدہ زارا پاک دے گھر میں چکتے رہے میرے پاک نبی نے کیا دھی زارا دے اکھا میں جو چھلے بڑے ہوئے لے میرے پاک نبی پہ گئے فرمایا تیئے بڑے چھلے اچھلے جو پہ گئے لے فرمایا بابا حسن حسین باتے چکی تے آٹا پینی نہیں چھلے بڑھ گئے لے میرے پاک نبی نے تھی دے اتنو بوسا دیتا فرمایا تیئے حلال رزق کھما کے حلال رزق بچیاں نو کھما لیے اس لیتے بیٹی میرے چرچے آسمانہ تے فرشتے بھی کر دینے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دین المہدے گفتگو ہو رہی ہے میرے پاک نبی دی تھی رون لگ پئی فرمایا تیئے روئی کیوں ہوئے فرمایا بابا آج بچھڑی ماں ختیجہ یاد آ گئی ہے آج میں میری بچھڑی ماں یاد آ گئی ہے آج ماں بندی میں سینے لا لینی دیاں دے دکھ ماں بڑھ لے دیا نے اس واسطے میرا بھائی ماں باپ دی قبر تے 15 شوال نو جایا کر جمعرات جمعے نو ماں باپ دی قبر تے جایا کر کہ میرے پاک نبی دی سنت بھی ہے میرا نبی 15 شوال نو قبرستان گیا ہے اپنی امت واسطے مغفرت دی دعا کر کے سنت بھی بڑھا گیا ہے میرے غلاموں عمل کرو گے رزق وچ بھی برکت ہوئے گی زندگی وچ بھی برکت ہوئے گی میرے پاک نبی دوسری حدیث سنو میرے پاک نبی 15 شوال دی رات
میرے نبی نے بڑا لمبا سجدہ کیا میرا نبی روندا بار بار آواز دیتا رب حبل امتی رب حبل امتی رب حبل امتی مولا میری امت مہربانی کری میری امت مہربانی کری اما عائشہ صدیقہ دی راویاں نے فرمانیاں نے میں کملی والے نو سجدے وچ بڑے ہی روندیاں ڈٹھا بڑے ہی روندیاں ڈٹھا جدوں میرا پاک نبی سجدے وچ اٹھیا میں عرض کیتی سونے آیا کہ بڑے ہی رو کے رب نو منا رہے ہو فرمایا عائشہ اج دی رات میری امت دا نام اعمال رب دی بارگاہ وچ جائے گا میں محمد وچ جانا جدوں میرا نام اعمال لکھ کے فرشتے لے جان گا محمد رب دی بارگاہ وچ سجدہ صاحب دونوں پتہ میں چشتیاں میں تاجدارے بولڈا پیر سید نصیر الدین نصیر شاہ دا غلامہ مینوں مجمع بہت چنگا لگدا ہے میرے نال جڑا مل کے چلدا ہوئے پیار نال محبت نال پڑھن والا ہوئے میں محبت نال پڑھن جاندا ہاں اللہ دی قسم اٹھا کے کہنا صبح پروگرام بنایا کہ جواب دے دیاں ڈاکٹر نے مینوں کیا دن تو بالکل تقریر نہیں کرنی میں کیا وجہ میرے قاری صاحب تھوڑی چھاتی میں انفیکشن ہو گیا کھانسی دی وجہ دے نال تساں بڑے پریشان ہو گئے میں کہ حضور دے دیوانے گجرالے تو دو جگہ تے میرا انتظار پہ کر دینے چھاتی جن انفیکشن جانے تے زہرا دا بابا جانے کمری والے دا عشق نال پہ بولنا محبت لے کے بولنا پیا اللہ پاک دے کرم دے فرض دے نال بولنا پیا حضور دے کرم دے توانیاں محبتاں دے نال میں تقریر کرنا پیا میرے نبی دے غلاموں اللہ دی قسم اٹھا کے کہنا مقدرانہ بندہ ہے جڑا میرے پاک نبی نال پیار کردا ہوئے پیار زمین تے کرنا ہے تیرے پیار دے چرچے فرشتے اللہ دی بارگاہ وچ کردے سبحان اللہ یا رسول اللہ یا رسول اللہ نہ پکارو یہ شرک بنتا ہے یہ بدعت ہے یہ فلاں ہے یہ حرام ہے فلاں ہے میں کہتا ہوں ساڈے تفابے سے بیٹھے مدینہ بھی کھا چھوڑے حضرت میاں شیر ربانی شرک بشریف دا تاجدار بیٹھا اپنے ڈیرے تے آ گیا اہل حدیث تفابی ہوتا کہ بابا جی سانو نہ راتی سون دین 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 سون یا رسول اللہ نظر علینا یا رسول اللہ یا رسول اللہ اندر اندر سانو بخا رسول اللہ ہے کتھے جے کوئسچن ہو گیا سوال ہو رسول اللہ کہاں ہے بکھاؤ نہیں حضرت میاں شیر ربانی کی سمجھ آ رہی ہے جڑے دوست پیچھے بیٹھے ہیں جناب سارے تم سمجھ آ رہی ہے جڑے دوست سلامت ہو خوش رہو اللہ تعالی وقتوں سلامت توجہ میاں شیر ربانی نے فرمایا تھکا ہے پسینہ بڑھایا تے شربت نہ پلاواں سوال کی ڈاڈا ہویا تے کچھ شفقت ویکھو محبت ویکھو اللہ کے ولی دا رنگ ویکھو اے شریف شریف ہے شیخ پورے ضلع سے بڑا بہت بڑا آستانہ ہے بہت بڑا بڑیاں گدیاں نو تو پگڑیاں بڑیاں تے شاید ملے خان صاحب جو میاں شیر ربانی نے فرمایا کہ شربت نہ پلاواں تو نہ کیا جی بندہ میں ایڈا ڈاڈا نہ چھرا ماریا سوال ہے یہ بابا پھر پانی پوچھتا ہے بڑی محبت کی گل ہے آپ اس بابی نے آ کے جی پلاؤ پانی شربت جی شربت پلاؤ گڑ دا پیالہ شربت دا بڑا کے شیر ربانی نے پیش کی آنے نے تم ہاتھا نہ آپ نے اس بابی نے دیتا لے پتر پی بڑی محبت نہیں غصے ہوئے نہیں ناراض ہوئے انہوں نے ایک باری کولنٹ ہو نا پتر ٹھنڈے ہو تو پھر انشاءاللہ تمہیں سوالاں کے جواب بھی دینے ساڈے مہمان بن کے آئے ہو نبی دی سنت پہلے زندہ کریے آپ نے نا اس مخالف نے شربت پلایا معرف کری کے ساتھ بڑا عظیم نام ہے اللہ تعالیٰ نے عظیم عزت عطا فرمائے توجہ حضرات اے ہاں جی نا یہ شیر ربانی نے شربت دا پیالہ دیتا اس وہابی میں حدیث میں جڑا آدھا سی یا رسول اللہ بخاؤ یہ شربت دا پیالہ ہاں جی پڑے ہے بیلی پیمن لگا تھا ایچھے آکے تو نظرہ روک گئی ایچھے بس نظرہ ٹک نہ پیالہ آگا تے نہ پیشوں ایچھے نے کھڑا ہے ہاتھ ایچھے بس ٹک ٹک علاقہ دیکھی جاندے میاں شیر ربانی نے کندہ ہلایا فرمایا پتر پیندہ نہیں بولے دوجی باری پھر نگاہ ولایت نہ جدو نہ اندر پڑیا نہ دل نو دل دی تختی نو پڑیا اگر دل دی گل سناواں پھر پیرے باو والے گواری لے چلنا میرے پیرے باو فرماتے ہیں دل دریا سمندی
رسوئی رب پہچانے سبحان اللہ تیرا تبیلی تے پڑھ کے بیکھی جائے آپ نے دل وال جدو ویکھیا نا تبیلی دا دل موم ہو گیا سی دل تے اثر ہو گیا سی وہ پیالے دی نسبت بابے نہ دے ہاتھ نال سی نا تو دل کملی والے دا ہویا سی نسبتاں ترکڑیاں کھچ پئی سی تو انج کر کے پیالہ پھڑ کے تے ایتھے کھلوتا آپ نے جو تیجی باری تھاپڑا مار کے آکھیا او پیندا نہیں آندا بابا پیواں کیویں مسئلے سارے حل ہو گئے نے پوچھو کیویں مسئلہ ہودا کیا جڑا مسئلہ لے کے آیا حل ہو گیا کیویں ہودا کیا جڑا پانی دتے اس پیالے وچ محمد دا روضہ نظر پیا اس پیالے وچ محمد دا روضہ نظر پیا ہوندا ہے اوتھے پیالہ تھلے رکھیا پیتا نہیں گیا نالے پیالے ول ویکھدا ہے نالے بابے نو شرک پور شریف دے تاجدار دے قدماں ول ہاتھ رکھ کے آندا واہ کملی والے دے غلاما مسئلے پانی وچ حل کر چھڈے لئی اوتھے اکھاں جھکا لਈਆਂ نے نظراں مدینے ول کر لਈਆਂ نے نظراں جھکا کے ہاتھ جوڑ کے آندا ہے صدا بسدا رب تیرا حضور دا کرم ہو گیا ہے سرکار دی عطا ہو گئی ہے ادھی رات دا ویلا ہے بندیاں دی نیندراں دا ٹائم ہے اے سارے مسجد وچ آ رہے نے وجہ کی ہے زہرا دے پاک بابے دی پاک گل چھڑی ہوئی ہے عاشقان رسول دا جمع غفیر ہے سارے آ رہے نے تے سارے ہاتھ بلند کر کے ٹھنڈیاں نہیں ہونا ہونا مینوں ہون دینا ہے میں چشتیاں ساڈی ایک تار ننگی ہوندی ہے او اودوں جڑدی ہے اس تار تے ماس اودوں چڑھدا ہے جدوں اگے بولن والے نبی دی عشق وچ بول دے رہن مل کے ذرا بول لے صدا بسدا رب تیرا دوارا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا رسول اللہ جڑا کملی والے نال پیار کر لیندا ہے میاں شیر ربانی نے فرمایا پتر پانی پیتا نہیں آندا بابا پانی دے پیالے وچ محمد دا روضہ نظر پیا ہوندا ہے میاں شیر ربانی شرک پور شریف دے تاجدار ہے او دے سر تے پیار دے کے فرمایا بچیا اگر دل وچ عشق رسول لے کے اوندے ہو تے محمد عربی دا وی دیدار کرا جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا میرے آقا آپ نے خرید کر ہمیں انمال کر دیا ایک نے جنگل اچھ نکلے اور توجہ کرے نخلستان مکہ مدینیوں باہر جڑا جنگل شروع ہوتا ہے نا رستے انہاں ویکھی ہو نگری ہو پھر انہاں دی نظراں چ آ گئی ہو جڑا جنگل دا رستہ مکے وال جاندا ہے نا اس پاسے حضور نکلے اگے نا اونٹ پہ چرن اونٹ پہ چرن حضور نے نا اونٹ ویکھے تے ایک اونٹ حضور نو بڑا پسند آ گیا حضور دے قریب سرخ رنگ دا اونٹ حضور نو پسند آیا میرے نبی دے وچ ہن توجہ کر سو چہرہ میرے رکھو تو پھر تو سمجھ بھی آسی سمجھ آ گئی سارے آواز پیچھے جڑے بیٹھے توجہ ذرا بڑی محبت نہ بڑی توجہ نہ گل سنو حدیث پاک امام زرقانی رحمۃ اللہ نے کل فرمایا حضور جس اونٹ ول گئے نا جس اونٹ دا پیچھا حضور وال سی وہ جاڑی چل رہا سی جاڑی چل رہی جب حضور قریب گئے نا اونٹ نے اچانک اونٹ نو کنے دسیا رحمت للعالمین اونٹ نو کنے دس دیتا نبیوں دا سردار آ گیا اونٹ دا پیچھے ہونا حضور والے حضور جا رہے ہیں اونٹ اندر کھڑا چلتا ہے حضور قریب گئے اونٹ نے نا بلبلا مار کے نا بلبلی مار کے اونٹ نے اپنی چارے لتاں گھمائیاں چارے لتاں گھما کے اونٹ نے گوڈیاں موڈیاں گلیاں ماریاں تے اپنے آپ کو گھسیٹ کے محمد عربی دے قدماں تے سر رکھ دتا کملی والے دے قدمین شریفین تے اونٹ نے سر رکھا اونٹ نے جدو سر رکھیا نا حضور نے دعا پیار وہ میں ایک جگہ تے نا
मैं सोई जी इमाम जुल्फानी का वाकया होता मैं सुनाने लगा मैं क्या हजूर ना इंज करके ना हजूर ने ऊँच उत्ते ना हाथ फेरे बंदा आता मैं ऊँट तोड़ी हाँ हजूर मैं बंदा मैं गदर साहब लड़ पैना जी हजूर ने ऊँट के सिर ते हाथ रखिया मेरे आका ने वेखिया जेडे मालक सन वफ्द तारक दा कबीला सी उन्हां दा सरदार बाबा तारक वो आप नहीं सी है ਉਹਦੇ ਬੱਚੇ ਸੋ ਚਾਰ ਚੁਫੇਰੇ ਊਂਠ ਵੇਖ ਰਹੇ ਸਨ ਯਾਰ ਇਹ ਊਂਠ ਸਾਡੇ ਬਾਬੇ ਤੂੰ ਮਣੇ ਕਿਸੇ ਨੂੰ ਹੱਥ ਨਹੀਂ ਨੇੜੇ ਕਰਨ ਦਿੰਦਾ ਇਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਨੇ ਸਿਰ ਰੱਖ ਰਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੀ ਆਖੋ ਯਾਰ ਮੇਰਾ ਵੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਬੈਟਰੀ ਚਾਰਜ ਹੋਣੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਾਲ ਠਾਰ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋ ਹੋਣੀ ਤੱਕ ਮਕਬੂਲੀਅਤ ਦੀਆਂ ਘੜੀਆਂ ਨੇ ਚਲੋ ਜੋ ਹਜ਼ਰਤ ਹਜ਼ੂਰ ਨੇ ਨਾ ਵੇਖਿਆ ਚਾਰ ਚੁਫੇਰੇ ਖਲੋਤੇ ਉਹਨੇ ਨੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਊਂਠ ਵੇਚਣਾ ਜੀ ऊँट बेचने वो मस्त निगाहां उन्हां ते रही दी ना याद गल कोई नहीं बस मुस्तफा दा चेहरा जो देख ऊँट बेचने उन्हां आख्या जी ले जाओ किन्ने दा जिन्ने दिल रकम तय हो गई सौदा हजूर ने फरमाया रकम कोल कोई नहीं क्योंकि मैं तिजारत दी गरज नाल नहीं आया रकम कला देना एक मुंडा बोलिया ना कि जी असां रकमां पुछियां जाग की गल सुनी असां रकम पुछी पर मैं कला देंगा तो ले जाओ बस जिदे जिदे दूर दूर दे गए बस इन मस्त निगाहां ना वेंदे गए शाम हुई ते ओदा बाबा तारक आया ने माल संभालिया अपना ना क्या ऊंट कोई नहीं फलाना फलाना बड़ा सुरख रंग दा तो मस्त निगाहां नाल ही बच्चियां दस्सिया जी ओ बेचिया उन्हां बाबियां दोवां साडियां मुंडियां ने बेचिया ने पुछया कौन सी ऊंट ले जाना आखिया तो पता नहीं किन्ने दा बिके है पता नहीं रकम पता नहीं लेके कौन गया पता नहीं बाबे होरां तो मिट्टी पैरां थल्लों निकल गई पर इतनी भारी रकम दा ऊंट ते सारे साडे जुट च ओही वड्डा ऊंट ते भारी रकम दा की करदे हो पे ओ चल्ला हो गया उन्होंने कहा अब्बा तू वेखिया जो कोई नहीं जो वेख ली ते तू भी चल्ला हो जाना किवें दा सी उन्हां कहा आ गल दसने है किवें दा सी आ गल मैं सोच किवें दा सी उन्हां क्या मुख चंद बदर शानी मेरे ताजदार गोलना ने फिर रक्षा खिंचिया फरमाया मुख चंद बदर शानी मथे चमक दिलाट नरानी काली सुल्फत अख मस्तानी मखमूर अखी मद बरिया सुभान अल्लाह अजमल का सलका अकमल का किथे मेहर अली किथे तेरी सना किथे मेहर अली किथे मेहरे अली किथे तेरी सना मुश्ताक अखी किथे जा उन्हां के बाबा ए पूछ के मेरा सी उन्हां के इरादा है यतलाला फिल जुदुर यखरुज मिन बैन सुनाया हो इरादा है यतलाला फिल जुदुर आखे बाबा जब सोना लब खोलदा मिठा मिठा बोलदा ओ सोना लब खोलदा मिठा मिठा बोलदा ते जदों दे लबां चों मुस्कुराहट दे सोने दंद नजर आउंदे सन उन्हां दंदां मुबारक चों नूर निकलदा सी यखरुज मिन बैन सुनाया वो ओदे सामने दंदां मुबारक चों नूर निकलदा सी जेड़ा सामने पहाड़ी ते पौंदा सी उस नूर दी वजह दे नाल पहाड़ भी रोशन हो जांदा सोने बाबा ओदा चेहरा नूरानी सी उन्हां के ये गल तुहाडी ठीक है सोना रज के सी मंठार रज के सोना होएगा पर ऊंट रुड़ गया है क्या ऊंट रुड़ गया ऊंट दी रकम वापस नहीं आनी गल सुननी है जी
جدو بابے نے آخیا بچیوں جڈا بھی دسو وہ چنگا بندہ ہے جڈا بھی آلہ میں من لے آلہ بھی ہوئے گا سونا بھی ہوئے گا پر اونٹ رڑ گیا ہے اونٹ دیا رقمیں کون دے حضرت جی ہویا کی ہے جدو نے آخیا اونٹ رڑ گیا بی بی خیمے میں بولی آندھی تارک خبردار گل نہ کری وہ سونے دعوے الزام نہ لگی کیا کیوں تو جاننے کیا ہاں انا زامنۃ للثمن جمیلکم یغدرکو اگر تیری رقم نہ آئی اونٹ دی ضامن میں اونٹ دی ضامن میں آنا کیا اچھا تیرے پیکیاں نانکیاں دادکیاں جو رشتہ دارا چوئے گا شکر ہے تینوں پتہ ہے ہن بندہ لب جائے گا جدوں بیوی دے خیمے وچ آیا بیوی نو پوچھیا اچھا سنا جان لیے آدھی رب کعبہ دی قسم ہے پہلی بار میں نہیں ڈٹھا ہے پہلی بار تسلیاں انج بھی دیندی سے میں بالکل جاننی ہے رشتہ داراں چوئے کیمرہ مین بچیو اللہ تہاڈی یہ کاوش حاضری قبول کرے بڑی ڈیوٹی ہے بڑی سخت ڈیوٹی ہے اللہ اکبر کبیرہ توجہ ہونا کیا تسلیاں بڑی بھی دیندی سا نظام ہے اور قاضی صاحب نہیں ہے کی تیرے کو ثبوت ہے جاننی ہے وہ آدھی ہاں ہاں اینا جاننی ہے ایڈا سونا رب نے اور کوئی نہیں بنایا جیڈا وہ سونا ہے نہیں بول سکتا وہ دے لمحہ تے جھوٹ نہیں بول اب کیا تو ہی کوئی نشانی دس دے ہونا کیا ادار لگے گا یا تلالا فل جدر یخرج من بین سنایا ہونا کیا دے دندان مبارک جو نور نکلدا چہرہ بڑا سونا تو دس کوئی نشانی آندھی میں دسنی جدوں ساڈے بچے او دے نال اونٹ دا سودا کردے رہے ساڈے بچے اوتے دھوپ رہی ہے بدلا میں چھاپ کی ہے آسو بھی آندھی ہے کلا سونا رب سونے نو بنایا تے سونے آندھے ایج نہیں محلہ گلشنہ باد آئے ہو نا محلے لاٹا سونا ہے مسجد گلدار مدینہ ہے ایڈی جو بہار مدینہ ہے مدینہ دیا بہار والی ہوئے تے گلشن بہار محلے دا نائے ہوئے پھر ایڈی جو چنگی نہیں مل کے پڑھنا کلا سونا رب سونے نو بنایا تے سونے آندھے مان ٹک گئے آنکھ بلند کر سجا تو بھاوے چلا راوے نہ مل کے پڑھنا کلا سونا رب سونے نو بنایا سونے آندھے مان ٹک گئے اجے کئی بندے ستونہ دے پیچھے بہ کے اپنی سوچ چمکنے والی کی بنے گا جناب ڈرامہ رہ گیا آج فلم رہ گیا جناب مجرا رہ گیا وہ آج پیکج حسین دے نانے دے نام لاد ہے آج نب کشائی کر لا ہو سکتا تیرے ہاتھ چکے اتھے بھی کم آ جا قبر حشر بھی کم آ جا مل کے بول جا کوئی بندہ خموچ نہ رہے جنہ بازو کم نہ کر دا وے نال دا چکے سپورٹ کرے تو سارے مل کے آکھنا کنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے کنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ سنو جی کنا سونا سلامت رہو کنا سونا سن لے میں اللہ تعالیٰ تم سلامتی دے وے استعدا فرماوے مکھڑے تے یاسین دا سہرا سبحان اللہ مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اودا نوری چگنا کی ہویا چل ٹوٹ کے سی قدم چ آیا تے سونے دے مان ٹوٹ گئے چل ٹوٹ کے سی چل ٹوٹ کے سی قدم چ آیا تے سونے دے مان ٹوٹ گئے بولو بولو چل ٹوٹ کے سی قدم چ آیا تے سونے دے مان ٹوٹ گئے چند دی گل یاد آ گیا اچانک امیر برناباس عیسائیاں دی موت پر کتاب پڑھیا کہ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو اپنی امت نو دسیا میں جا رہا ہوں تواڈے کول جدا ہو جانا ہے میری تواڈی جدائی دا ٹائم آ گیا ہے سارے اپنے پڑھیا لکھیا حواریاں نو سد کے نا پیغام دیتا میں تو ایک میسج دے رہا ہوں اللہ دے نبی کیڑا فرمایا میرے تو بعد کچھ عرصہ بعد ایک رحمت للعالمین نبی آ رہا ہے ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد
جی یہ میلاد کا ٹاپک ہے، میں نے چھیڑنا نہیں چاہتا، صرف چاند ٹوٹن تو گل یاد آ گئی جی توجہ کرو انہاں کیوں آ رہے ہیں، کون آ رہے ہیں؟ رحمت للعالمین نبی آ رہے ہیں، سارے نبیوں دا سردار آ رہے ہیں، نبی ہو کے آمنہ دے لال تیرے میرے آقا دی تعریف کر رہے ہیں، ہر نبی میرے نبی دی تعریف کر رہے ہیں۔ انہاں کہ جلہ دے نبی جدو آئے گا سانو پتہ کینے لگے گا کہ وہ آ گیا، فرمایا سوکھا حل ہے، آسان جے حل ہے، اللہ دے نبی کیویں سمجھاؤ، فرمایا اپنی بچیاں نو بھی بڑیاں نو بھی دستیاں لینا ایک دوجے نو، جدو بچہ پیدا ہوئے ہوش سنبھلے تو انہوں دسنا ہے کہ جدو اس محبوب نے آنے نا ماں پنگوڑے وچ لٹائے گی، ماں لوری دے گی، ماں لوری دے گی، رات دا ٹائم ہوئے گا، کدی کدی کہندے رہنا ہے جدو چاند سجے کھپے جاوے، جدو چاند حرکت کرے، چاند جنبش کرے، وہ زمین پہ ہوئے گا، رأیتک فی المہد تناغ القمر وتشیر الیہ بأصبعک فحیث وصلت الیہ مال قال انی اتحدثه ویحدثنی ویلہینی عن البقاء۔ حضرت عباس بن عبد المطلب فرماتے ہیں بچہ جدو روے نا وہ تو ماں کھڑونا دیں دی ہے، مامے چاچے بابے کھڑونا دیں دی ہے، واہ کمنی والے آ تیرا کھڑونے بھی اللہ نے عرشہ رچا نہ ستارے بڑھا چکتا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا جب ماں لوری دے گی نا رات دا ویلا ہوئے گا، ماں پگوڑے سے لوری دے گی، وہ دی عرشہ اللہ نکے جے محبوب دی انگلی اٹھی ہوئے تھی۔ میل ہویا تو پھر انشاءاللہ ایک پوری گفتگو تو سنا گے، اور صرف چند دی گل سنو، جدوں وہ دی انگلی دا اشارہ آسمان دے چند میں ہوئے گا، جدے جدے پھنگوڑا جائے گا محمد دی انگلی دے اشارے تے چند بھی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے کی فرمایا جی لے Verily I say to you, the moon shall minister sleep to him in his boyhood. And when he shall be grown up, he shall take here in his hands the world be of about him. اور میں ماں اس کو لٹائے گی sleep to him, اس کو سلا کے لوریاں دے گی۔ boyhood اس کا سر مبارک آسمان کی طرف ہوگا، جس طرف اس کا سر انور جائے گا، اس کا ہاتھ جائے گا، عرش کا چاند بھی محمد کی انگلی کے اشارے سے کھیلتا ہوگا۔ ہون پڑھ میرے نال کلا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے، کلا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ بھائی منگل بڑا ہو گیا، بڑی توجہ، مائی آکھے آنا زامینہ تلی سامنے جامینہ کم لیا گا تیرا کم بابا تارک تیرا اونٹ نہ آیا رکم دی زامن میں۔ انہیں کہ اچھا تیرے پیکے نانکے داد کے رشتہ دار ہے، انہیں کہ نہیں پہلی بار دیتی، انہیں کہ زامن بڑا بھی پڑھ دی سی، انہیں کہ سونا یہ تھا جھوٹ بول نہیں سکتا۔ ساڑھے بچیاں دے دو پر رہی ہو دے تو بنا نقصان دی رکھی، انی دیر ہوئی تھی کہ چھوڑ دیا جوائے بابا بابا تارک ہاں بچیو، انہیں کیا تیرے اونٹ دی رقم آگئی، پریشانیاں مکتی ہیں۔ حضور نے صحابی کے لئے غلام انہیں کھجورہ کا ٹوکرا سر تے رکھیا، رقم ہاتھ تے رکھی، دوروں نے آواز بھائی وقت تارک دا سردار کون ہے بھائی؟ انہاں کے بابا آگاں بڑا پریشان ہو، حضرت اتنا بندہ گھبرایا ہوئے رقم تو پیسے کھوندے ہیں، رقم تے گننی ہے نا جی دیمی صاحب، رقم تے گننی ہے نا، اصول فطرت وہ جو پریشان سی، لیکن جدو رقم ہو دے ہاتھ تے مونڈے آکے نا یا ساڑھا آقا بڑا پریشان ہے دی رقم رکھوا، رقم ایتھے رہی ہے، رقم بھول گئی ہے، بس محمد دے غلام نو تقدہ رہے گیا، کملی والے دے غلام نو ٹک ٹک لا کے بیندہ رہے گیا۔ وہ بابے نے علا کیا کہ بابا رقم گیڑ مڈیا کیا با ٹک ٹکیاں لاگی خیری او دا کیا ہے یہ تو اللہ واقعہ دی نوٹ دیتا جے دا سونا انہاں کیا با یہ آپ نہیں ہے او دا کوئی غلام آیا ہے، انہاں کیا جن دے غلام ہے سونے نے آپ کٹا کو سونا او جن دے غلامہ تے چہرے تے نظر نہیں ٹکے دی آپ کٹا کو سونا ہوئے گا، انہاں کیا با تیری سمجھ نہیں آئی، ان کی چاہنا ہے تے پتر آ گیا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے تعریف کی تھی تے آدم چشتی بول پیا منڈا نہ ابا اجے تائیں تو میرا محبوب نہیں تکے تھک گئے پریشان پڑے میرا خیال ہے ویسے بھی ایک ہو گیا تے انج میں بھی ذرا نا چشتی ذہن دا بندہ ایتھو یکو پھر کدی زندگی 2 سال پر ایسا ہی کٹ کے مینوں سد لیو پر انج تھکے میرے نال نہ پڑھو
ہن میں شعر پڑھ دینا شروع کر بیٹھا تے پھر انشاءاللہ کری صحیح یا نیٹ تے کھول کے نہ کاری عبد الصدیق کی لکھ لیو وہ تو پورا ہی سن لو ہاں یہ جی میرے کوئی نہیں پڑھیا جاتا تھکے مجمے دا میں آتی نہیں نا یہ تے تسی انج نہ ہوے میں دوانیاں تے نہیں نہ پڑھنا جاندا ہاں ورنہ تے نہیں نہ کھلو کے میں جاندا میں جاننا وا کہ حضور دے غلام جاگدے ہون ہاتھ بھی ہلدے ہون زباناں بھی ہلدیاں ہون سر بھی ہلدے ہون پھر دل کردا لو بھی نہ ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ تواڈے نشہرے روڈ سے مسجد دربار حبیب وچ پونا گھنٹہ پڑھ کے میں ایتھے آ گیا تو ہن بھی تے گھنٹہ تقریباً ہونا والا جے مینوں کچھ نہیں ہویا سویرے میں لالا موسی شہر وچ انشاءاللہ 10 بجے جا کے پڑھنا ہے مینوں کچھ نہیں ہویا تانوں گھنٹے چ پڑھن پتہ کی ہو گیا ہے موبائل ہاتھ رہ گئے نا سنے ہتھاں چ تھلے اج تاں کچھ ہو گیا ہے اے حضور دی غلامی میں ذرا جاگ کے پڑھ سلام ایتھوں دے میں جواب مدینے ہوے چک سوے او لگے بابا اج تائی تو میرا محبوب نہیں تکیا جنوں ویکھ کے چنی شرماوے بدلی ڈردیاں لشک نہ مار تا بے ادبی ہو جاوے توبہ توبہ حسن سجن دا جدی چال نہ چلی جاوے آدم یہ جاؤ سونا ماہی سانو کدرے نظر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، ماشاءاللہ کیا بات ہے اللہ کے رسول اللہ عشق لا کے حضور دی بارگاہ وچ بیان کرو خدا دی قسم زمین تے ذکر تسی مصطفیٰ دا کرتے عرش تے میرا رب راضی ہو میرے محبوب دے دیوانے بیٹھے جتنے بھی حضور دا کو دیوانہ بیٹھا ہے سائیاں نو بول میرے غلام کتنے بیٹھ کے بنیاد اے تواڈے گجرات حضرت بابا پامن سرکار مفتی صاحب نعیمی صاحب یہ روزانہ اتر جاندے سن ہم یاد نہیں صاحب بابے نو کول مل کے جاندے سن دربار تے اتنے جڑا جبل سی نہ بندہ اے جڑے بلیاں نہیں منتے پتہ تے لگ گیا ہونا تو انہیں کتا لیا کے سیر تے پن لینے کے لئے جدو بابا آیا تے مگر چھڑا کے نالے ابھی چیکاں سنا کے نالے تماشا لیتے مفتی صاحب تجیید عاشق رسول سن سائیاں والے سن شاید سائیاں والا ہوئے صحیح کوئی سائیں گنڈ نہیں لگن دیندے تو مفتی صاحب آئے نا بابے کام والے سرکار دے گجرات تو دربار تے آئے روزانہ حاضری دیندے سن تقریباً انہیں کتا چھڑ دیتا بولی کتا نے مگر چھڑیا بے ایمان نے تے کتا ہن آیا جناب عشق کر کے تو قریب آیا نا تو بڑی پھلکار لے کے آیا جدو بالکل بابے نے قریب آیا تے پوچھڑی روڑ کے مفتی صاحب دے پیروں تے سر رکھیا تے پیروں نو بوسے دے کے ٹر گیا وہ پیچھے ہٹیا تے مفتی صاحب دا شاگرد آکھن لگا حضور یہ ڈاڈا کتا جس غصے نال آیا نے تے چیر پھاڑ دینا سی تے مفتی صاحب نے شاگرد دے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا جھلا ہو گیا ہے اور اسی سائیاں والے ہاں ساڈے سائیں مگر نہیں ہے ساڈے سائیں مگر کوئی نہیں سائیاں نہیں پتہ کتے نو کیویں کھلانا ہے حضرت عمر رضی اللہ عنہ مائی کو تیل دے سائیاں والی گل دسی سنا دے یہ سکے ہی سنی جاندے سبحان اللہ گلا تے کرو نا سبحان اللہ حضرت عمر دے دور وچ تیل مائی کو ڈلیا مائی کو تیل ڈلیا جتھے ڈلیا اوتھے مائی بہ کے رنی کچھ دیر تے پھر حضرت عمر دی عدالت کچہری لگی حضرت عمر لوگوں دی گلاں سن رہے ہیں مائی آ گئی حضرت عمر نے سارے لوگوں نے پیچھے ہٹایا اما پہلے تو دس مائیاں دی تے بزرگاں دی غریباں دی گل سننا میرے محمد دی سنت سے محمد یار آج تے انبیاء ہو جاوے تو چاچے دی ٹہگری جی 3 گھنٹے بعد غریب روڑدا رہندا ہے ہیں چودھری جی نے دارو پینا نال ہو کے اندر آ جا جی اندر لانگا صاحب اور اندر جاگ رہے ہیں غریب بندہ بات کستا جن عزت معاشرے وچ پانی ہے غریباں نال پیار کرے اللہ عزت نال نواز حضرت عمر مائی دے کول گئے اما خیر نال آئی آ کے اما کتنا تیل سی دے جو ٹھنڈا لگا ڈول گیا تیل چاہیے فرمایا اما دینا پیسے میرا ذمہ داری ہے لے لا مائی تکڑی پکی سے کی تے اس کہ عمر جیڑا ڈلے ہے نا وہ لینا
تو میں اگلا واقعہ پورا کر دینا نہیں تو جواب دے رہا تو میں جواب نہیں کرا نہیں کری میں عمر ہے جڑا ڈلیا ہے میں وہ لینا ہے مٹی ہے جو ڈلیا ہے حضرت عمر نے جدو مائی دی گل سنی تو حضرت عمر کمبے فرمایا اماں مٹی تیل پی جائے نہیں دیندی چاچے دی دو کہنا دو دیاں لئی جان ٹانگے تو ایک ڈگ جائے یا سٹوکر تو ایک ڈگ جائے پھر چھپڑ کسی نے یا نہر نہیں سارا بنانا کہن پانی دی مٹی چ کوئی نہیں لبنی دودھ چ کوئی نہیں لبنی جی وہ پھر چھپڑ نے دو کہنا بنانیاں نے ایک دی دو بنا دینیاں نے جی توجہ کرنی پھر اندر مائی روشا بھی آکھنا ہے اما بھاگے بھی آکھنا ہے پتر آ دے دودھ پتلا سی منڈا ناراض ہوندے اما چاہ نہیں صحیح پتی آکھیا اما دودھ دی ایڈا گاڑا لیاندا کریے کی پھر دودھ صاحب نزدیکی صاحب مکا جی تویز دیو برکت نہیں پیندی میں کہ پتر جدو ایک مانے تو 3 من پانی لائیے پھر برکتہ نہیں پیندیاں باسی برکتیں نہیں نس جاتی اس کے حلال کما بچیاں نو کھوا یا حافظ قرآن پڑھن گے یا محمد غلام اما آپ سویرے آواز دین گی اما اپنے تو پہلے اٹھ کے کھڑے ہون گے اما تیری جتی پئی ہے اما تیرا بستر سیدھا ہے اما موضوع دا پانی گرم پیا ہے ساری رات ڈرامہ اما دا بھی گھس گیا تے پتر دا بھی راتی بجلی بند ہوئی ہے تے اما نے سڑکی اٹھ کے آکھنا وے گرفان وے پت جلدی ٹی وی لائی وے راتی قسط رہ گئی وے پت راتی نیندر نہیں پئی اگے ماما ہوندیاں سن راتی قرآن پڑھ کے پتراں نوں لوری دیندیاں سن فجری ماما دودھ رڑکدیاں سن گھیو مکھن دیندیاں سن دودھ رڑکدیاں کلمہ شریف 100 سواری پڑھیا جاندا سی او ماما دودھ پیاندیاں سن بچیاں نوں کلمہ شریف دے ذکر نال ہن ڈرامے دے ذکر فلماں دے ذکر ماما دودھ پیانے نے بچیاں نوں تے اگوں وی دادی علم دین چھوڑے ہی جمڑے بچیاں نوں راتی قرآن شریف دی تلاوت درود شریف پڑھا کے سنا راتی سون سویرے اٹھ کے لبیک یا رسول اللہ دا نعرہ مار دے بچے دوست میرا بھائی بچے کی تربیت کرو حضرت عمر نے کہا ماں جی جیڑا تیل تیرا ڈلیا ہے نا وہ پیسے لے لا تے انہاں لے لا کے اما اما پتہ کیا دی جیڑا عمر ڈلیا ہے وہ لینا ہے حضرت عمر نے فرمایا ماں مٹی تیل پی جائے نہیں دیندی حضرت عمر نے جب انی گل کیتی نا تو مائی پتہ کی آندی مینوں پتہ ہے عمر مینوں نہ سمجھا میں تیرے محمد عربی نوں بھی جاننی ہے میں اودی بھی غلام ہوں تے تینوں میرے نبی فرمایا سی کہ عمر میرے بعد اگر نبوت جاری رہندی تے عمر بن خطاب نبی ہوندا تیرے ادب دے چرچے بڑے نے تے مٹی تیل پی کے تے مٹی کو تیل لے دے حضرات گجرانے دی سرزمین تے وسن والےو میرے پاک نبی دا خلیفہ دوم بلا فصل حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ جتھے تیل ڈلیا مائی دے نال ٹر گئے جتھے تیل ڈلیا سی اوتھے جا کے مائی نے دسیا عمر پیارے آ تیل ڈلیا ہے مائی نے نشانی کی سمجھو مائی نے نشانی کھچی ابھی عمر اے مٹی تیل پیتا جو لینا ہے اور نہیں لینا حضرت عمر مٹی دے اتے بے گئے کول بے گئے حضرت عمر نے 3 واری جتھے تیل ڈلیا سی اوتھے 3 واری ہاتھ ماریا ہے اللہ اکبر محلہ گلشناباد وچ رہنے والے ہو اللہ اکبر بہار مدینہ مسجد گجرانے دی نگری تے وسن والے ہو میرے ویر عرفان دے تے میرے مہمان بن کے آن والے ہو نبی دے غلام بن کے آن والے ہو جدوں حضرت عمر نے 3 واری زمین تے ہاتھ ماریا ہے ہاتھ مارن دی دیر ہوئی ہے چشمہ جیل دا پانی چ مٹی چوبل کے باہر آ گیا ہے مائی آندی ہے سونیا چس آ گئی ہے بڑی چس آئی ہے انج ہوے آقا محمد ورگا ہوے غلام عمر ورگا ہن مائی اگے ودی آندی تیل پینی وی آ سر تے وی لانی آ تے بوتل وی بھر کے لے جانی آ خان بھائی تسی بہت پریشان استرا گیا حضرت عمر نے شیشی پڑی پھاڑ کے فرمایا اماں کی کرن لگیاں جنے پترا شیشی بھرن لگیاں کچھ پین لگیاں کچھ سر تے لان لگیاں حضرت عمر نے فرمایا اماں ٹھہر جا ٹھہر میری بھی گل سن لا جنہ ہے اُنہ لوی میں عمر کا حساب دینا ہے میں عمر کا حساب دینا بچیا تیرے جذبے نو سلام ہے میں گجرانے وچ پہلی
مسجد ویکھی ہے جدے وچ صحابہ دی اتنی محبت تے عزت نال لیا جا رہا ہے. کاش 10-20 سال پہلے نبی دے غلام سنی اپنی مسجداں وچ صحابہ دا ذکر نہیں کردے ہوندے. اج نفس دی کمی نے صحابہ نو گانا نہ دیندے ہوندے. حضرت عمر رضی اللہ تعالی فرمایا جنہ تیل ہے اونا نبی آگے پترا کیوں فرمایا اما میں اگا حساب دینا ہے. حضرات جیڑا عمر توجہ پوری تقریر نال بڑا جملہ دین لگا بڑا فضلی تے ڈاڈا جملہ ہے. کریمی صاحب جیڑا عمر اپنے دور خلافت وچ ایک عام مدینے دی مائی نو ایک قطرہ تیل دا ود نہیں لین دیندا. اے عمر علی دے بچیاں دا حق کیوں کھا سکدا ایک قطرہ تیل دا بد گھٹ نہیں لین دینا. حسنین کریمین دی ماں دا حق کیویں کھا سکدا ہے. میرا ایمان ہے جڑا عمر مسلح تے کھلوندیاں پیا تڑپدا ہے. کاش میں ایک مٹی دا تل لکڑی دا تلکا ہوندا نہ حساب ہوندا نہ کتاب ہوندا. او نہ کسے دے باغ نہیں کھاتے بلکہ محمد عربی دا حق پیغام حضور دے غلاماں تک پہنچایا. پاسے چول پھکنے چھڑ دیو عرب شریف آ جانا ہے تساں ایک بریانی دی پلیٹ تے وک جانا ہے. خدارا حضور دی غلامی اختیار کرو. جنہوں نبی نال سنایا انہاں دی عزت کرو. انہاں دا پیار دل وچ پھل گلاب دے وانگو. واما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. فرمایا جب تمہارا ارادہ برے کام کے لیے تیار ہو, تمہارا مائنڈ تمہارا نفس بری خواہش کے لیے تیار ہو, یا اللہ پھر کیا کریں؟ فرمایا انل ہوا, بری خواہش کو ترک کرو, برے کام کو چھوڑو. توجہ حضرات, توجہ قرآن سنو. جو پیڑے کام دا ارادہ بن جائے, جو پیڑا کام کرن لگو, حضور فرمایا اللہ فرما رہے تو چھڑ دیو, انہوں ترک کرو. مثلا بندہ شراب پین لگ گئے, اللہ دا خوف آ گیا, بوتل توڑ دیتی, چھڑ دیتی. نحق قتل کرن لگ گیا, زنا کرن لگ گیا, اللہ دا خوف آ گیا, چھڑ دیتی. پورا کم چھڑ. میں پوچھا ربا جڑا اتنی محنت نہ شراب دی بوتل بنا کے بیٹھا پین لگیا, تیرے تو ڈر کے چھڑ دیتی, تو انعام کی دیتا ہے؟ فرمایا فإن الجنة هي المأوى, پکا ٹھکانہ تو جنت وچ میں رب نے انعام عطا رب دا انعام دے. فرمایا فإن الجنة هي المأوى, جڑا پیڑے کام دا ارادہ چھڑ کے آئے, پھیڑا کام چھڑ دیتا ہے, میں جنت عطا فرماتا. بنی اسرائیل دی قوم دا بندہ کفل کی نام ہے, آپ صاحب دی فرمائش ہے میرا مشہور زمانہ کلام ہے, ڈولی ڈور جانا تماشے والے نے میلہ پر یا پر آیا رہ جانا. وہ تو اینڈ تے سنانا ہے, اس ڈولی دا پتہ بھی انہوں لگنا ہے جنہیں اپنے ماں دی جنازے والی ڈولی چکی ہو جائے, باپ دی جنازے والی ڈولی, ویر دی جنازے والی ڈولی چکی. میں اینڈ تے بیان کرتا سنو. کفل کون سی؟ شرابی اور زانی. روزانہ ایک نئی نویلی لڑکی کماری لے آؤ, جڑی خوبصورت لڑکی لگنی, بازار جو قیمت دینی, کتنی رقم؟ 1 لاکھ 60 لاکھ رقم دے کے انہیں رات واسطے عورت لے آئی. حضور دی حدیث سے میرے کریم نبی جدو واقعہ سنایا, میرے نبی دی داڑھی شریف آنسواں نال تارا ہو. میرا نبی بڑا رویا, بڑا رویا. سمجھ آئی سارے احباب نے؟ توجہ, میرا نبی بڑا رویا. میرے نبی فرمایا اس کی فل نے عورت لے آتی 60,000 دینار, ڈھیر رقم بن دی, ڈھیر رقم. لڑکی نے لے آتا اپنے محلے میں بٹھایا, بٹھا کے شراب لئی, شراب پینے واسطے تیاری کی تھی. لڑکی دے سامنے آتے, لڑکی دے اکھاں چوں آنسو برس رہے. لڑکی دی اکھاں چوں آنسو
برس رسن قریب آگی پوچھ رہے شرم و حیا والی لگنی تو میں تینوں زبردستی تے نہیں لے آندا میں تیری ڈھیر بھاری رقم بھری ہے رو کیوں رو بڑی توجہ نہ کر سن ہر بندہ میں نے توجہ کہ میری اس گفتگو کو سنے رو کیوں رہی میں تیری بہت رقم بھری ہے زبردستی تے نہیں کی کیوں رو رہی اور نہایت عرصہ والا منہ کیتا تے آکھے آج میرے رب میرے تو رس جانا آج میرے اللہ میرے تو ناراض آج میرے رب نے میرے کو مکھ موڑ حضرات جب اللہ کس بندے تے راضی ہوتا ہے انہوں آنسوں دی توفیق عطا کر چھاتا انہوں اپنی بارگاہ میں جھکن دی توفیق عطا کر جیدے تے اللہ خاص راضی ہوئے انہوں سجدے دی توفیق عطا کر جیدے تے دیر رب راضی ہوئے انہوں تی عطا کر چھاتا سجدے کرتی ہو جائے دوجی ہو جائے تو ساسی آدھی ہے میں پتر گفور دے وے طلاق میں تیہیں جمی جاندی ہے پوچھ کے تیری تی کل طلاق لے کے اس سے مجھے تو آگی تو کی کریں گی یہ تو میرے رب دی عطا ہے تیہاں تے پتر جیدے تو بہتا راضی ہوئے اللہ نے تی عطا کرتا تی عطا کرتا اللہ کفل پوچھتا بی بی رو کیوں رہی ہے انہیں کیا جی میرے مالک میں چھلو سے جانا آج میرے اللہ میرے تو چہرہ موڑ لینا ہے بی بی سمجھ نہیں آئی کی وجہ انہیں کیا آج تک کس غیر کا منہ نہیں سی دیکھیا آج تک کس غیر مارن دے کول نہیں سی گئی آج کیوں آئی ہیں آکھے آج بازار ہے میرے بچیاں دی بھوک نے چوتھا دن نے پریشان کر کے بازار کھڑا روکا وچوں روگ انوکھا تے جس دا نام غریبی کنڈ کر کے یار لنگ جاندے تے رشتہ دار قریبی میں تنہیں زبردستی میں روئی کیوں ہو جا کہ آج مالک رس جانا آج بچے دی بخت پیاس نے بازار کھڑا کر دیتا ہے کاش میں غریب نہ ہوتی کاش میرے بچیاں کو روٹی نہ مکلی چوتھا دن بچے بخت پیاس میں تڑپ رہے کفل دے دل تے گل اثر کر جدو رب موڑا موڑے جاگدے بیٹھے ہو تو میں بڑا مٹھا جا لہجہ استعمال کیتا ہے جڑے میں انداز کدی کدی جھٹکے حساب نال بولنا مڑ انشاءاللہ رضی تو سائیں تے سارے آگے بڑھنا اجے تو میں بڑی مٹھاس نال لے آ رہا ہوں توجہ کفل اندر گیا ایک توڑا کرما دا سونے دی ٹکیاں دا بھر کے لے آیا چہرہ جھکی آیا ہے جس عورت نو زنا واسطے لے آندا ہے او دے سر تے آ کے ہاتھ رکھ کے آندا میری بہن اور رقم بھی اللہ دی رضا واسطے دتی آ بھی دتی چپ لے جا جدو ٹرن لگی تے پچھو ساتھ مار کے آندا ایک کام صرف میرا کری کیڑا او دا کیا زمیر واسطے صرف اے دعا کری جڑے اتھرو رب تینوں دتے مینوں بھی اللہ عطا کرتا ایک گناہ میرا ماپے ویکھن تے دیون دیس نکالا اور لکھا گناہ میرا مولا ویکھن تے پردے پاون کفل لے رقم دیتی ٹوریا الوداع کیتا سکڑی نو بس سے دعا کیتی ہو دے واسطے ہاتھ چکے فرمایا ہے میرے ہاتھ میں جڑے اتھرو رب کو لے نہیں مینوں بھی دے دے یہ خوف خدا والے اتھرو مینوں بھی دے دے کفل اندر محلے چ بھی کھا کر اللہ گناہ تو بھی بچا لیا تے کفل دی زندگی بھی بدل دی ہن اگے کی ہے کفل اندر گیا غسل کیتا سونا لباس پایا مصلی تے بیٹھ گیا جو رویا روندیاں سجدے وچ ٹر گیا تے روح پرواز کر گئی سیواری میں توبہ پنی مولا میں ابے تبارا
مولا فضل تیرے دیا تے میں آسا رکھن نوجوانوں آج شراب نو اپنی مستی چلان والے ہو یا اپنے فنکشن کے شراب استعمال کرنے والے خدا را ویخ میرے پاک نبی نے فرما دیتا میرے رب نے فرما دیتا حرام ہو گئی بول تے شراب دو میں برابر عربی میں بول پیشاب کو کہتے ہیں حضور نے فرمایا بول پیو شراب پیو دونوں حرام جنہوں نبی حرام کرے اللہ کا حرام قرار دے آج تو حسین دا پیار لے کے تو نے پیویں پھر حسین نہ گرداری ہے یاری کوئی نہیں یاری کوئی میرے بھائی کی پھل سجدے وچ پیا گیا روندیا روندیا روح برباد کر گئی مر گیا اللہ فرمایا فرشتے سونے دے پانی نال دے یغفر اللہ الکفل یغفر اللہ الکفل لوکو اللہ نے کفل دی بخشش فرما کے بیڑا پار فرما دیتا اللہ نے کفل دا بیڑا پار کر اللہ نے لاش خراب ہون دیتی نہیں فرمایا ہن ساڈا یار بن گیا ہن ساڈا بیلی بن گیا اس واسطے بھائیو مغفرت دی رات ہے اس رات وچ اپنے رب نو راضی کر لو اپنے اللہ نال پیار پا لو اپنے رسول اللہ تے درود و سلام پڑھ کے سومو جیڑا بندہ مسواک دا عادی ہے نا جی مسواک دا عادی ہے وہ بڑا قسمت والا ہے مسواک کریا کرو جس بندے دی جیب وچ مسواک ہوئے نا مسواک ہوئے اللہ نہ کرے کتے چلدیاں گڈی دا یا موٹر سائیکل دا ایکسیڈنٹ ہو گیا مسواک دی برکت وے بزرگ فرماندے نے دی ہڈی نہیں ٹوٹدی جدی جیب وچ مسواک ہوئے جیڑا 5 وقت دا وضو کرے نماز دا اور 5 وقت مسواک کرے اللہ دے میدے دیاں پیٹ دیاں 70 بیماریاں دور فرما دیتا جس گھر میں مسواک پڑی ہو اب بندہ کسے کسے لے کر لیندہ جس گھر میں مسواک پڑی ہو جی اس گھر میں امام زرقانی فرماتے ہیں فرشتے اس گھر کا طواف کرنے آتے ہیں جس گھر میں مسواک پڑی ہوئی ہو جس گھر میں قرآن بند رہے اس گھر میں اللہ کا عذاب آنے کا خدشہ ہے لڑائیاں جھگڑے پریشانیاں زیادہ رہیں گی پوچھا گیا حضرت اگر گھر میں قرآن کھلے قرآن پڑھا جائے اکثر ہوتا ہے نا گھر صرف روزیاں اماں جی نے کھولنا ہے تو ابا جی نے کھولنا ہے ہوں تو روزے والا بھی سسٹم ہولی ہولی بند ہوتا جاتا ہے موبائلوں نے پھڑ کے تباہیاں لا چھڑیاں ہیں راتی 2 بجے منڈے نے موبائل چلا کے سونا تو فجری کھے سوا پڑھی جانی نماز اور ٹائم نال سمو حضرت علی فرماتے ہیں ان دروازوں سے رزق آگے چلا جاتا ہے جو صبح سوئے رہتے ہیں جو سورج طلوع ہونے سے پہلے نہیں جاگتے رزق آگے چلا جاتا ہے اس واسطے میرا بھائی بس میں اپنے بھائی عرفان صاحب دے حکم دے مطابق ڈولی دا کلام پڑھن لگا وا ہر بندے نو سمجھ نہیں آنی جدا ویر وچھڑے آئے ہوئے سمجھ انہوں آنی ہے جنہیں ماں دی ڈولی چاک جنازے والی قبرستان پہنچائیے سمجھ انہوں آنی ہے جنہیں باپ دی جنازے والی ڈولی جنہیں نکے جو معصوم بچے دی ڈولی چاک قبرستان پڑھائیے پتہ انہوں لگنا ہے ٹر جانا ہے تماشے والڑے نے ہمیں لبریا بھرایا رہ جانے تو تا بل بلائے پانی دا میرے ویندیاں ڈھہ جانے کتے جنجات کتے ڈولے نے کتے گڈیاں تے کتے پٹولے نے ڈولی والے ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانے ڈولی والے ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانے محلہ گنشلا باد آئے میں اس ڈولی دی گل پیا کرنا وا جڑی ویر ویران دیاں ڈولیاں چاہ کے قبرستان لے جانے لے ماں پتروں دیاں ڈولیاں توڑ دیاں لے
भैणा वीर दी जनाजे वाली डोली फड़ लेंदियां ले भैणा चीखा मार मार के आंदियां ने रज के एक बारी वीर दा चेहरा वेख लैण दे इस डोली ने खाली आ जाना है नाले थरू डोली चुकी जाती है नाले सारे मिल के आंदे ने लै यार हवाले रब दे ते मिल लै जांदी वारी इस मिलने लो तो याद करे से कि रोसे उमरा सा मेरा भाई हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जिक्र खैर सारी जिंदगी करिए नकीब थक गए खतीब थक गए नाथ खां थक गए कारी थक गए पर लफ्ज़ मुहम्मद अज भी चलता आ रहा है कमनी वाले का ना अज भी एवं ताज़ा चलता आ रहा है दुनिया थक गई जिंदगियां ख़त्म हुई और कलम टूट गए मेरे आका आपके उसाफ का एक बाप भी पूरा ना हो सका बस इन लफ्ज़ों नाल मैं दुआ गो हाँ अपने वीर भाई मुहम्मद इरफान वास्ते जिन्हों ने तुहाडे चेहरिਆਂ की जियारत कराई अल्लाह हजूर हसनैन करीमैन दा सदका जिन्हों तियां दे घर खाली नहीं अल्लाह सोहने लाल अता फरमाए जिन्हों वीरां कोल औलाद कोई नहीं जिंदगी वाली औलाद अता फरमाए यार जिंदा सोबत बाकी कोई कमी कोताही हुई होवे तो माफ़ी देना एक छोटी जी ए मेरे नाल एक परदेसी झंग तू सुबह 10 बजे मेरे को आ गया सी कदी कदी ये मेरे को आ जाता हुंदा हजूर दा सना खान है तो यदा भाई एक रीढ़ की हड्डी का मरीज़ एक्सीडेंट बेचारा मंजी ते डिग गया एक भैन दी बेचारी बेवा होकर घर आ गई ਉਹਦੇ भी 5 बच्चे सारा बोझ ਇਹਦੇ ਤੇ अपने दा अम्मी अब्बू फौत हो गया वड्डा घर चेवे ये हजूर दा सना खान है ਉਹਦੇ ਨਾਲ बड़ा तमन करीदा अल्लाह दी मुश्किल आसान फरमाए इन्हें 2 शेर नात दे पढ़ने ने तुसा मुहब्बत नाल सुनने ते सारे दी नाल मुहब्बत करे और चंग जान तक दुआवां देंदा जाए सारे 2 शेर पुत्र पढ़े